السلام علیکم۔ اج جناب اسیں ویلکم کردے آں جی جناب کرنل ریٹائر سردار ایوب خان گاڈھی صاحب نوں تے اج رائل پیلس دے ریسیپشن تے میں اوہناں نوں ریسیو کیتا، ویلکم کیتا اوہناں نوں۔ تے اس توں بعد جناب اسیں اندر لے کے آئے اوہناں نوں تے بھائی چوہدری اسلم صاحب، حاجی ثناء اللہ صاحب اور چوہدری اصغر صاحب تے چوہدری سمیع اللہ صاحب تے باقی سارے عزیز و اقارب، دوست سارے ساڈے موجود سیگے، جنہاں نے اوہناں نوں ویلکم کیتا ساریاں نے۔ تے اور سپیشل اوہناں نوں دعوت دتی گئی چوہدری اسلم صاحب دی طرفوں کہ جناب اوہناں نے چوہدری سمیع اللہ اسلم اور چوہدری عثمان اسلم صاحب دی دعوت ولیمہ چ شرکت واسطے اوہنوں بلایا گیا۔ تے اوہ جناب اوہناں نے ساڈی حوصلہ افزائی واسطے جناب دعوت ولیمہ چ شرکت کیتی۔ اوہ آئے جی، اسیں اوہناں نوں ویلکم کردے آں تے اوہناں دا خصوصی طور تے شکریہ ادا کردے آں کہ جناب اوہ ساڈے غریب خانے تے تشریف لے کے آئے اور جناب اوہ رائل پیلس اوہناں نوں مدعو کیتا گیا، جتھے دعوت ولیمہ دی تقریب ہو رہی سی۔ تے اوہ آئے نیں، اوہناں نے جناب ملاقات کیتی ساریاں نال، ساریاں نال ہتھ شتھ ملایا، گپ شپ لائی۔ تے اس توں بعد اندر آ کے اسیں VIP اک ٹیبل تے اوہنوں بٹھایا تے اوہ جناب بیٹھے، گپ شپ لائی اوہناں نے۔ اوہناں نے جناب سپیشل طور تے جناب سمیع اللہ اسلم اور عثمان اسلم نوں سپیشل مبارکباد دتی شادی دی۔ تے اس توں بعد بیٹھے رہے، کافی دیر گپ شپ لائی اوہناں نال تے باقی مزید کافی ہور چیزاں تے ڈسکس ہوئی تے بڑے اوہناں نے اپنے خوشی دا اظہار کیتا۔ تے اس توں بعد اوہناں نوں وی تھوڑی ہے تے جلدی سی تے کیونکہ اوہناں نے اک جنازے شرکت کرنی سی۔ تے اس توں بعد جناب اوہناں نال کافی گپ لان توں بعد تے اسیں ایہہ تہاڈے سامنے جس طرح بیٹھے نظر آ رہے آں تے بڑی اچھے انداز دی گفتگو ہوئی، کجھ سیاسی گلاں وی ہوئیاں، کجھ پرسنل گلاں وی ہوئیاں۔ تے سپیشل اوہناں نوں مطلب اسیں پروٹوکول دتا تے اوہناں نے سانوں پروٹوکول دتا، گپ شپ ہوئی۔ تے اس توں بعد اوہناں نوں جلدی سی، چونکہ اوہناں نے جانا سی، تے فیر اوہناں نوں اسیں جناب سپیشل چھوڑن واسطے آئے آں اپنے جیہڑا ہے شادی ہال دے گیٹ تک۔ اوہناں نوں جناب اسیں چھوڑیا لیا کے گیٹ تے۔ اوہناں دی گڈی کھڑی سی موجود، اوہناں نوں گڈی چ بٹھایا تے اوہناں نوں اسیں CF کیتا نیڑے تے اوہناں دا شکریہ ادا کیتا۔ اور جناب اسیں اوہناں دا مزید شکریہ ادا کردے آں کہ جناب اوہ آئے ساڈی حوصلہ افزائی واسطے تے اوہناں نے اپنے علاقے چ مطلب سپیشل لوکاں نوں یاد رکھیا تے ماشاءاللہ بڑے اچھے آدمی نیں جی۔ تے بہت شکریہ جی کرنل صاحب تہاڈا، thank you. اللہ حافظ، فی امان اللہ۔